سرور احمد نو آئی کوئی کسی دی پرواہ نہیں رب دی عدالت وچ پیشی ہو گئی اللہ پاک نے حساب کتاب دا معاملہ شروع کر دیتا ہائے میرے اللہ ایک تارب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون اللہ دی عدالت دے اندر حساب کتاب دا وقت قریب آ گیا ہے وہ لوگوں غفلت نہ چھڑ دیو سننا دے اندر اللہ دی عدالت دے اندر جدو حساب کتاب شروع ہوئے گا اللہ پاک قیامت والے دن حساب تنہ بندیاں تو شروع کرے گا کنیا بندیاں تو تنہ بندیاں تو اللہ حساب شروع کرے گا نبی پاک نے فرمایا جہنم نو تنہ بندیاں تو پڑکایا جائے گا تین قسم دے لوگ ایسے جنہ تو جہنم دا آغاز اور افتتاح کیتا جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے فرمان نبی پاک دے صحابی نبی پاک دی امت دے سب تو بڑے محدث حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے شاگرد کہنے لگا استاد جی کوئی ایسی حدیث سناؤ جڑی تساں نبی پاک دے کولوں سامنے بیٹھ کے اپنے کناں نال سنی ہوے اپنی اکھاں نال منظر ویکھیا ہوے کوئی ایہو جی حدیث سناؤ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث سناؤن لگے تے بے ہوش ہو گئے حضرت ابو ہریرہ نو پانی دے چھٹے مار کے ہوش کروائی گئی پھر عرض کیتا کوئی ایہو جی حدیث سناؤ اکھی ویکھ کے تے اپنے کناں نال سنی ہوے حدیث سنان لگے پھر بے ہوش ہو گئے یوم الحساب کہہ دینا سوکھا ہے اللہ دیاں سختیاں تو محفوظ فرمایا اللہ میں دعا کرنا حاسبنا حسابا یسیرا حاسبنا حسابا یسیرا حضرت ابو ہریرہ نو دوبارہ ہوش کروائی گئی تیجی ورا حدیث بیان کرن لگے پھر بے ہوش ہو گئے تیجی ورا